بھگت کبیر دے بول آ، کہندے آ، جا کو راکھے سائیاں، مار سکے نہ کوئے، بال بانکا نہ کر سکے، جو جگ بیری ہوئے۔ ساری دنیا وی کسے دا نقصان کرنا چاہوے نا، رل کے ساری دنیا، خدا دی ذات دا امر نہ ہووے، کوئی کسے دا وال وی نہیں پٹ سکدا، جڈا مرضی ٹل مار لوے۔ تے جدوں رب ولوں گھٹیاں ہون نا، فیر ساری دنیا اوہنوں بچان واسطے، اوہنوں سنبھالن واسطے، اوہنوں سوارن واسطے ٹل مار لوے، نہیں سنوردا اوہ۔ ایسے پر اوہ پنجابی کہندے آ نا، جیہنوں رب رکھے اوہنوں کون چکھے۔ خدا دے امر توں بعد نہیں کوئی وی چیز۔ جدوں کوئی امر ہوندا، اودوں ہی کم ہوندے آ۔ باقی جڈیاں مرضی کوئی کھوڑیاں ماردا رہوے، جڈے مرضی کوئی ترلے کڈھدا رہوے، ہوندا نہیں کدے وی، چاہے جو مرضی کر لوے۔